الرجیم بسم اللہ الرحمن الرحیم لا یعصون اللہ ما امرہم ویفعلون ما یؤمرون آمنت باللہ صدق اللہ العظیم۔ حسن و حسین دے نانا دی نہیں ملدی مثالے، سوہنے نبی دے گھرانے دی نہیں ملدی مثالے۔ حسن و حسین دے نانا دی نہیں ملدی مثالے، سوہنے نبی دے گھرانے دی نہیں ملدی مثالے۔ رب نے نبی دا شان ودایا، عرش بری تے کول بلایا۔ رب نے نبی دا شان ودایا، عرش بری تے کول بلایا۔ فرشاں تو عرشاں تے جانے دی، فرشاں تو عرشاں تے جانے دی نہیں ملدی مثالے۔ او سوہنے نبی دے گھرانے دی نہیں ملدی مثالے، سوہنے نبی دے گھرانے دی نہیں ملدی مثالے۔ علم نشرح دے سینے والا جی ملیا نبی جو مدینے والا۔ علم نشرح دے سینے والا جی ملیا نبی جو مدینے والا۔ جگ اتے ایس خزانے دی، جگ اتے ایس خزانے دی نہیں ملدی مثالے، سوہنے نبی دے گھرانے دی نہیں ملدی مثالے۔ حسن و حسین دے نانا دی نہیں ملدی مثالے۔ توجہ فرمایا جے۔ دشمن سی ایک بڈڑی مائی، اس دی بھی گٹھڑی سر تے اٹھائی۔ دشمن سی ایک بڈڑی مائی، اس دی بھی گٹھڑی سر تے اٹھائی۔ دشمن دا بوجھ اٹھانے دی، دشمن دا بوجھ اٹھانے دی نہیں ملدی مثالے، سوہنے نبی دے گھرانے دی۔ حسن و حسین دے نانا دی نہیں ملدی مثالے۔ صدیق و عمر عثمان و علی نے سارے صحابہ یارو رب دے ولی نے۔ صدیق و عمر، صدیق و عمر عثمان و علی نے سارے صحابہ یارو رب دے ولی نے۔ جگ اتے ایس یارانے دی، جگ اتے ایس یارانے دی نہیں ملدی مثالے، حسن و حسین دے نانا دی، سوہنے نبی دے گھرانے دی نہیں ملدی مثال۔